جناب تسی ویکھ رہے ہو 23 اک ٹی وی چینل تے جناب ساڈے وی جناب الطاف شاہ 39 فور جناب اتھو دے بھائی نے بڑے اچھے تے بڑے پیار کرن والے بھائی انہاں دی فرمائش تے بھائی ساجد محمد ساجد بلوچ جناب 12 مندار چند ڈولے پیش کر سنجے ویڈیو اچھی لگے تے لائک تے فالو ضرور کرنا تسی ویکھ رہے ہو 23 اک ٹی وی چینل پائی نعرے پائی تن کے سلک نعرہ حیدری یا علی سجنا میرے دا تنگ تیار پیسہ گڑیا لتیا جی بجتی جتیاں لانیا جانیا بچیا بجدی ٹوٹا لڑا میل جانیا سیا تو چوری گٹدی لگے جانے ٹکے